مقام دے غلامو ذرا توجہ نال سنو، میرا مالک انہاں نو ہدایت دے، ہدایت دی دعا منگ سکنے ہیں۔ اور کرنا جدوں 10 محرم دی صبح ہو گئی، عزیزان من حضرت امام علی مقام دے بنے جے بھانجے حضرت اونو محمد شہید ہو گئے۔ اے او شہزادے نے جنہاں دی عمر چھوٹی چھوٹی ہے، جنہاں نو حضرت امام علی مقام دی بارگاہ دے اندر سیدہ طیبہ طاہرہ سیدہ زینب سلام اللہ علیہا لا کی انگلی پکڑ کے جا رہی نے، اور سیدہ زینب اپنے پتروں نو سبق سکھا رہی نے۔ اے سبق سنو گے ایمان نو تازگی ملے گی، اکھاں دا غسل ہو جائے گا۔ حضرت امام علی مقام دے خیمے دے اندر جا رہی نے، اور پتراں نو ننے ننے شہزادیاں نو فرما رہی نے، بیٹا تھوڑی دیر تو بعد تانوں میں دولہا بنا کے مامے نو سلام پیش کر تانوں میدان کربلا دے اندر بھیجنا ہے، تے میرے بیٹے ایک سبق یاد کر لینا۔ ذرا میرے ویکھو یار، ایک بیٹے سبق یاد کر لینا، میں تہاڈی ماں ہاں، تسی میرے بیٹے ہو، اج تساں نانے دے دین دی خاطر قربان ہونا ہے، بیٹا ایک سبق یاد کر لینا ہے۔ فرمایا جدوں میدان کربلا دے اندر تسی جانا ہے تے ننیاں ننیاں تلواراں لے کے جانیاں نے، دنیا تانوں پوچھے گی کہ دے شہزادے ہو، میرے شہزادے ہو، کی جواب دیو گو؟ اونو محمد فرماندے نے امی جان اپنا نام دساں گے، اون تے محمد۔ حضرت امام علی مقام دی بہن سیدہ زینب سلام اللہ علیہ فرماندیاں نے نانا بیٹا ہو، جے میدان کربلا دے اندر تانوں کوئی سوال کرے تے اکو گل کرنی ہے، اساں نوکر ہیں، حسین ساڈا سردار ہے۔ فرمایا اتنا لفظ کہنا ہے، سمجھ آ رہی ہے نا؟ فرمایا اتنا لفظ کہنا ہے، حسین ساڈا سردار ہے تے اساں نوکر ہیں، حسین ساڈا، اچھی بولو، اساں نوکر تے حسین ساڈا۔ اج 11 محرم میں بالکل جناب علی سستی نہیں کرنی، عزیزان من دل بھی روے تے اکھاں وچوں وی آنسوان۔ حضرات محترم جڑے غم حسین چ رون، اللہ دی قسم ہے اللہ انہاں دے گناہاں نو معاف فرما دیندا ہے، اور جڑے غم حسین دے اندر رون اللہ پورا سال انہاں دے رزق دے اندر بے برکت نہیں پاندا، اور جڑے بندے غم حسین دے اندر رون اکھاں وچوں آنسوان جان تے دل نال دعا منگ لین اللہ قبول فرما لیندا ہے۔ حضرت امام علی مقام دی بہن سیدہ زینب سلام اللہ علیہ آپ فرما دیا نے میرے بیٹے ہو، ہاں امی جان حکم فرمایا بیٹا ایکو سبق یاد کرنا ہے۔ امی جان کیڑا ایکو سبق یاد کرنا ہے، آکھنا یزیدیو اساں سردار بن کے نہیں آئے بلکہ اسی نوکر ہیں، حسین ساڈا، حسین ساڈا۔ آج مرکزی جامعہ مسجد قلعہ منڈی حاصل پور دے اندر بھی میرے تمام سنی اعلان کر دینے پہ اساں نوکر حسین ساڈا، اسی نوکر ساڈا حسین ساڈا، اسی نوکر حسین ساڈا، اسی نوکر حسین ساڈا۔ عزیزان منظر توجہ کرنا، میرے آقا دے غلامو اونو محمد شہید ہو گئے، کیونکہ وقت کم میں میں کلے کلے دی شہادت بیان نہیں کرنی۔ جدوں اونو محمد شہید ہو گئے پھر جناب علی حضرت غازی عباس علمدار بھی شہید ہو گئے۔ حضرات محترم پھر امام علی مقام دی بارگاہ دی اندر کون حضرت امام قاسم حاضر خدمت ہوئے، عرض کی تھی پیارے آقا میں تواڈی بارگاہ دی اندر حاضر خدمت ہویا۔ میرے امام علی مقام نے فرمایا بیٹا کیوں آیا میں؟ عرض کی تھی نا چاچا میرے بابا جی میں جناب علی حاضر اس واسطے ہویا ہوں، مینوں اجازت دے دو، غازی عباس بھی شہید ہو، جناب علی غازی عباس بھی کھڑے نے، اجے غازی عباس شہید نہیں ہوئے، غازی عباس علمدار تو پہلا امام علی مقام دی بارگاہ دے اندر حاضر خدمت ہوئے۔ عرض کی تھی مینوں اجازت دے دو، میں میدان کربلا دے اندر جانا چاہنا ہوں، اپنے نانے دے دین دی خاطر لڑنا چاہنا ہوں۔ حضرات محترم حضرت امام علی مقام نے فرمایا بیٹا جدوں مینوں حسن ویر یاد آندا ہے بیٹا میں تیرے چہرے نو تکنا میرے دل نو سکون مل جاندا ہے، میرا بیٹا تو میرے حسن دی نشانی ہے۔ حضرات محترم اجازت نہ دیتی، حضرت امام قاسم واپس چلے گئے، پھر تھوڑی دیر تو بعد آئے، عرض کی تھی پیارے چاچا مینوں اجازت دے دو میں نانے دے دین دی خاطر جانا چاہنا ہوں۔ حضرت امام علی مقام نے فرمایا نانا بیٹا جدوں مینوں حسن ویر دی یاد آندی ہے شالا ویر کسے دے نہ ٹرنا، شالا ویر کسے دے نہ ٹرن۔ فرمایا جدوں مینوں ویر دی یاد آندی ہے قاسم میں تیرے چہرے نو تکنا میرے دل نو سکون مل جاندا ہے۔ عزیزان من پھر دوسری مرتبہ واپس کیتا ہوں، جدوں تیسری مرتبہ ہویا عزیزان من حضرت امام علی مقام نے فرمایا چلا جا بیٹا میں تینوں اجازت نہیں دیندا۔ عزیزان من پھر چلے گئے نے، چوتھی مرتبہ جناب علی حضرت امام علی مقام دے شہزادے نو گل یاد آ گئی۔ حضرت امام قاسم نے سوچیا
فرمایا میرے بابے نے ایک تویز لکھیا اور تویز لکھ کے میرے گل دے اندر پہنایا. فرمایا بیٹا جدوں مشکل دن آ جائے اس دن تویز نو کھولنا ہے. حضرت امام قاسم نے تویز کھولیا. عزیزان منظر توجہ کرنا, اس تویز دے اوتے لکھیا ہویا سی بیٹا جدوں میدان کربلا دا دن ہوئے, تیرا چاچا میدان کربلا وچ ہوئے, شہزادے قربان ہو رہے ہون, غلام قربان ہو رہے ہون, بیٹا لیٹ نہیں ہونا, جلدی جلدی نانے دے دین دی خاطر قربان ہو جانا ہے. عزیزان من تویز لے کے حضرت امام علی مقام دی بارگاہ دی اندر ہے. عرض کی با چاچا اے تویز پڑھ لو, تویز میں لے کے آیا ہوں. حضرت امام علی مقام نے تویز پڑھیا, اتے لکھیا ہویا جدوں مشکل دن آوے, میدان کربلا دا دن ہوئے, 10 محرم دا دن ہوئے, قربانیاں ہو رہی ہون اور نانے دا دین خون منگ رہا ہوئے, اے میرے پیارے میرے پتر نو جناب علی انت جواب نہیں دینا بلکہ میرے پتر نو ہتھاں نال دولا بنا کے میدان کربلا دے اندر روانہ کر دینا ہے. عزیزان من خط پڑھ کے امام علی مقام دی اکھاں وچوں آنسو آ گئے اور اپنی کملی نال آنسو صاف کیتے, صاف کر کے اپنے شہزادے نو سینے نال لایا اور سینے نال لا کے فرمایا واہ حسن تیری عظمت تو صدقے جاواں, او پہلے دیاں گلاں اج دا دن میرے امام حسن نو یاد ہے. حضرات محترم حضرت امام علی مقام نے اپنے شہزادے قاسم نو تیار کیتا, سونا لباس پہنایا. فرمایا بیٹا میرے کول ایک پگ موجود ہے, تیرے بابے حسن دی پگ ہے, تیرے حسن بابے دی پگ. حضرت امام حسن دی پگ حضرت قاسم دے سر تے بننی, سر تے بن کے فرمایا بیٹا آخری مرتبہ سیدہ زینب نو مل کے آؤ, شہر بانو نو مل کے آؤ, علی اکبر نو مل کے آؤ, سارے نو سلام کر کے آئے. نہیں میرے آقا دے غلاموں میرے امام نے سواری تے سوار کیتا, سوار کر کے فرمایا جا میرا شہزادہ اللہ وارث, جا میرا شہزادہ اللہ وارث. حضرات محترم حضرت امام علی مقام دا شہزادہ جدوں میدان کربلا دے اندر داخل ہویا, گہرام مچ گیا, لوگ ویکھن لگے. فرمایا اے کون ہے جدی شکل علی جیسی ہے؟ میرے آقا دے غلاموں کون؟ علی کا گھر کیا گھر ہے جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. پھر میں پڑھنا چاہنا علی کا گھر کیا گھر ہے جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. نہیں مزہ آیا, میں پھر ایک باری پڑھنا چاہنا ہوں. عزیزان من جدو میدان کربلا دے اندر ہے گہرام مچ گیا, شکل دیکھی تے کہنے لگا علی کتھوں آ گیا ہے, علی کتھوں آیا ہے. شاعر آندہ ہے علی کا گھر کیا گھر ہے جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. عزیزان من کون؟ حضرت امام علی. شاباش سبحان اللہ. عزیزان من اپنے دلان دے اندر امام دی محبت پیدا کرو. سلطان بہو دا نہ آیا, کون سخی سلطان بہو رحمت اللہ علیہ جڑے فنا فی اللہ بھی نے, فنا فی الرسول بھی نے, فلا فی الحسین بھی نے, جنہ دی مزار دوتے آج بھی رونکاں لگیاں نے اور بڑی بڑی دنیا آ رہی ہے. یہ ثابت کر دینے پہ حسین ساڈا ہے, اساں حسین دے غلام ہے, حسین ساڈا سردار ہے. اور حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دی بارگاہ دے اندر ایک اعلان ہوندا ہے, اسی غلام تے حسین, حسین ساڈا سردار ہے, اساں نوکر تے حسین ساڈا, بولو بولو, اسی نوکر تے حسین ساڈا, اسی نوکر تے حسین ساڈا. اللہ تواڈے جناب علی رزق دے اندر برکتاں عطا فرمائے. اپنا مال جان امام علی مقام دے نا تے قربان کر دیو. عزیزان من کئیاں دا لنگر کتھے لگدا ہے, کئیاں دا لنگر تھانیاں تے لگدا ہے, کئیاں دا لنگر جناب عدالتاں دے اندر لگدا ہے, پر او خوش قسمت ہے جے دا لنگر حسین دے نا تے لگدا ہے. اج میرے ویر رمضان نے اج بڑا لنگر پکایا ہے نبی دے شہزادیاں دے نوکراں واسطے. عزیزان من اج سارے بندیاں نو میں ایک اعلان کرنا پیا لوگو, جی میں آب زمزم دے اندر شفا وے, جو حسین پاک دے لنگر دے اندر بھی شفا وے. کوئی بندہ لنگر تو بغیر خالی نہ جائے, اج لنگر لے کے جانا ہے. حضرات محترم کون؟ حضرت امام علی مقام.
شہزادہ حضرت امام قاسم میدان کربلا دے اندر گئے نے. آپ نے فرمایا لوگوں میرے ول ویکھو میں علی حیدر قرار دا شہزادہ ہاں. میرے آقا دے غلام ایک بے ایمان ہے جہدا نام عرض کے اور بلند آواز نال کہن لگا تو چھوٹا ہے میرے کولو بڑے بڑے بہادر موجود نے. حضرت امام قاسم فرماندے نے لائے اپنے بہادراں نو تینوں پتہ ہونا چاہیے میں علی حیدر قرار دا شہزادہ ہاں. فرمایا تینوں پتہ ہونا چاہیے. وہ کہن لگا میرے جتنے شاگرد نے جتنے میرے بیٹے نے میرے شاگرد نے میں بڑا پہلوان ہوں. حضرت امام قاسم فرماندے نے ظالم اپنے پتراں دا تو استاد ہے تے میرا استاد غازی عباس ہے. فرمایا میرا استاد قاضی عباس ہے. عزیزان منو نے پہلا بیٹا بھیجیا پہلا ظالم بھیجیا حضرت امام قاسم نے انہوں جہنم رسیدہ کیتا. پھر دوسرا بھیجیا حضرت امام دی تلوار نے جہنم رسیدہ کیتا. بابا جی اگے آجو اگے آجو اگے ایتھے آجو اٹھ کے آجو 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 مل کے آجو مل کے آکھو سلام یا حسین سلام یا سلام یا سلام یا حسین سلام بولو بولو سلام یا سلام یا حسین سلام یا حسین سلام سلام. سارے بندے ایک باری محبت نال بول کیا کہو سلام یا حسین سلام یا سلام یا حسین سلام. عزیزان من حضرت امام قاسم نے چارہ پترانوں دے پترانوں جہنم رسیدہ کیتا. کون غازی عباس وفادہ پہ کر ٹبے تے کھلو کے بہادر دی بہادری دیکھ رہا ہے. جتھے پاکاں دی بہادری ہوئے خوش ہونا ہے. جتھے ظلم دیکھو اکھاں وچوں آنسو بہاؤ. میرا حسین غریب نہیں غریب بنا کے ٹکرا مارنا ماتم کرنا رونا یہ سب ظلم نہیں. بار بار میرے حسین نو قتل نہ کرو. میرا حسین ایکو باری شہید ہویا ہے اور او بھی بہادر بن کے. غم میں آنسو بہاؤ جائز نہیں میرے نبی نے وہاں نہیں پر رولا جھگڑا فساد حال نہیں بالکل نہیں حرام ہے ناجائز ہے. محبت حسین آنسو بہاؤ جے دے تے عرش علی خدا ہوندا ہے راضی ہوندا ہے فرش والا مصطفیٰ بھی راضی ہوندا ہے. عزیزان منزلہ توجہ کرنا کون امام علی مقام دا شہزادہ حضرت امام قاسم. امام قاسم نے میرے اللہ یاد رکھے امام قاسم نے جناب علی چارہ پودے پترانوں جہنم رسیدہ کیتا. امام علی مقام دے غلاموں کون حضرت غازی عباس علمدار دیکھ رہے نے. میرے آقا دے غلاموں پھر ارزق دے نظر اٹھے ویکھیا چارے پتر مر گئے نے. آپ بڑی تیزی نال دوڑ کے آیا حملہ کیتا. حضرت امام قاسم نے فرمایا ظالم تو جاندا نہیں میں کون ہاں میری چھوٹی عمر نہ ویک میں شہزادہ علی دواں میں شہزادہ علی دواں میرا وارث نانا مصطفیٰ نہیں. حضرات محترم حضرت امام قاسم جناب علی انہاں نو جہنم رسیدہ کیتا. میرے آقا دے غلاموں پھر انہاں کی کیتا انہاں ظالماں نے حضرت امام قاسم تے حملہ کیتا. انہاں آواز بلند کیتی کہن لگے حملہ کر لو اگر اساں حملہ نہ کیتا تے سارے مک جان گے. حضرت امام قاسم تے حملہ ہویا. عزیزان من پھر حضرت امام قاسم تے تیر لگے نے انہاں ساریاں تیر مارے تے حملہ کیتا. حضرت امام قاسم دی سواری تو تھلے آ گئے. انہاں ظالماں نے کی کیتا حضرت امام قاسم دی لاش دے تے گھوڑے دوڑائے. میرے امام دے جناب علی جسم دے ٹکڑے ٹکڑے ہو گئے. جدوں جسم دے ٹکڑے ٹکڑے ہوئے آواز آئی یا اباتی ادرکنی یا اباتی ادرکنی اے حسین آ اپنے قاسم نے اٹھا. میرے امام علی مقام میدان کربلا دے اندر آئے نہیں. عزیزان من میرے امام نو اپنے بھتیجے دا لاشا نظر نہیں آیا. میرے آقا دے غلامو میرے امام علی مقام نے چہرہ مبارک اسمانہ والا اٹھایا. عرض کی تھی اللہ آنو محمد دی لاش میں اٹھائیے اور جناب علی سارے دی لاشاں میں اٹھائیاں نے پر یا اللہ منو قاسم دی لاش نظر نہیں آندی. عزیزان من حضرت امام علی مقام زمین تے بیٹھ گئے. اکھاں وچوں آنسو آ گئے. یا اللہ میرے بھتیجے دی نشانی
یا اللہ میرے ویر دی نشانی، یا اللہ میرے ویر دی نشانی، ذرا توجہ کرنا میرے آقا دے غلامو، یا اللہ میرے ویر دی نشانی۔ میں جناب ایک مصرع پڑھنا چاہنا، بڑا ذرا کیدا کل کسے شاعر نے مینوں لکھ کے دیتا ہے بھی پڑھ، میں اوتھے بھی پڑھیا ہے اٹک دے اپنا تلا گنگ دے اندر، تے ہن تواڈے کولوں بھی پڑھنا چاہنا۔ کون قاسم؟ ذرا توجہ نال سننا، حضرت امام علی مقام دا بھتیجا قاسم، بڑی مہربانی، حضرت امام علی مقام دا بھتیجا قاسم، میرے آقا دے غلاموں میں گل کرن لگا اس لاڑے دی تے جے خون دی مہندی لائے، میں گل کرن لگا اس لاڑے دی تے جن خون دی مہندی لائی، جدی لاش انوکھے رنگ دے وچ شاریت گرم تو چائی۔ اگلا مصرع ذرا توجہ نال سنو، دل تے ہاتھ رکھ کے، کون؟ امام علی مقام دا شہزادہ، میں گل کرن لگا اس لاڑے دی تے جے خون دی مہندی لائے، تے جدی لاش انوکھے رنگ دے وچ شاریت گرم تو چائی، تے جدی ماں پوچھ دی ای نہیں قاسم آیا، جدو ٹکڑے ہو گئے نا تے امام قاسم دی ماں پوچھ دی ساریاں دے لاشاں آ گئے نے، میرے شہزادے دے لاشاں نہیں آیا۔ فرمایا جدی ماں پوچھ دی ہے نہیں قاسم آیا، شاہ گٹھڑی کھول دکھائی۔ گل سن لو پھر میں مصرع پڑھنا ہوں۔ امام علی مقام نے عرض کی تھی، یا اللہ سب دیاں لاشاں میں اٹھائیاں نے، میرے قاسم دی لاش نظر نہیں آندی۔ آباد قدرت ہے میرے پیارے حسین، گھبرا نہ، اپنی چادر مونڈیاں تو اٹھا زمین تے بچھاؤ، تے جتھے جتھے قاسم دی لاشے دے ٹکڑے پے ہون گے، قرآن بھی پڑھ دے آن گے، تیری چادر دے اندر بھی آ جان گے۔ ان جڑا قرآن میرے قاسم نے پڑھیا سنو گے؟ جڑا قرآن میرے حسین دے قاسم دے لاشے بچو آواز آئی ہے، سنو قرآن۔ وہ 18ویں سپارے دی پہلیاں 10 آیتاں، سورۃ مومنون 18ویں سپارے دیاں پہلیاں 10 آیتاں، جن واسطے میرے نبی نے فرمایا جڑا بندہ نماز فجر تو پڑھے گا او دے تے جنت دے درمیان اتنا فاصلہ ہے، موت آئے گی جنت۔ اور پھر وہی آیتاں میدان کربلا امام قاسم نے پڑھیاں۔ عزیزان من قرآن سن لو، حضرت امام قاسم لے چادر بچھائے گئے، جتھے جتھے لاشاں دے ٹکڑے موجود ہون گے، فرمایا قرآن پڑھ دے آن گے، لاش دے اندر آن گے اور چادر دے اندر آ جان گے۔ جڑے قرآن دی آیت پڑھے پہلے ٹکڑے جو آواز ہے قد افلح المؤمنون، پھر آواز ہے الذین هم فی صلاتهم خاشعون، پھر آواز ہے والذین هم عن اللغو معرضون، پھر سن دے قرآن سن کے بولو، پھر آواز ہے والذین هم للزکاۃ فاعلون۔ نہیں مزہ نہیں آیا۔ اور لوگ جھوٹیاں گلاں کرن تے عوام دے ہاتھ ایتھے ہوندے نے، تے تہاڈیاں مسجداں وچ سنیو قرآن پڑھیا جائے تے ہاتھ نہیں اٹھاندے۔ او قرآن دی آیتاں سنو جڑیاں قرآن شہادت تو بعد امام قاسم نے میدان کربلا پڑھیاں۔ عزیزان من آواز آئے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون، شاباش، والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاۃ فاعلون۔ باہر والے ہاتھ نہ اٹھایا جائے، تو آڈا حسین پاک نے کوئی تعلق نہیں۔ پھر میں پڑھنے لگا قد افلح المؤمنون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاۃ فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون والذین هم لاماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون اولئک هم الوارثون۔
تے پھر مینوں آکھن دو قتل حسین اصل میں مرگ یزید ہیں قتل حسین اصل میں او یزیدی مر گئے نے تے یزیدیاں نو منن والے مر گئے حسین آج بھی زندہ ہے حسین نو منن والے بھی زندہ نے مل کیا کھو قتل حسین اصل میں مر گئے یزید ہیں قتل حسین اصل میں قتل حسین اصل میں مر گئے یزید ہیں اسلام زندہ ہوتا ہے بس کربلا کے بعد شاباش دونوں ہاتھ اٹھا کے اسلام زندہ ہوتا ہے بس کر شاباش باہر والے بھی پڑھو اسلام زندہ ہوتا ہے قتل حسین او قتل حسین اصل میں مر گئے یزید ہیں اسلام زندہ ہوتا ہے بس کربلا کے بعد محبت نل پڑھو اسلام زندہ ہوتا ہے عزیزاں